ڈنگر ڈھور درندے چار چفیرے نیں، بندے نہیں پر بندیاں ورگے چہرے نیں۔ او جنگلاں دے وچ کاہنوں بین وجاواں میں، میرے اپنے پنڈ چ ناگ بتھیرے نیں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ دے اندر اک جناب درزی دی کہانی اے اور کہانی نوں اینڈ تیکر جناب ضرور سننا اے۔ اک چھوٹا جیہا پنڈ اے جیہدے اندر اک درزی رہندا اے اور اس پنڈ دے آس پاس ہور درزی وی کوئی نہیں۔ اور درزی بڑا کاریگر اے، جیہڑے آنڈھ گوانڈھ دے لوگ نیں اوہ اوسے درزی کولوں آ کے کپڑے سویندے نیں اور اوہدی اگے پچھے وی مصروفیت بڑی ہوندی۔ لیکن ایہہ مہینہ چل رہیا سی رمضان المبارک دا، تے تینوں پتہ اے کہ عید دے نزدیک جیہڑے درزی ہوندے نیں اوہ گھنے ہی بزی ہوندے نیں، اور ایہہ درزی تے کجھ زیادہ ہی بزی آ۔ ایہنوں اس واسطے دن رات کم کرنا پوندا اور ایہدے نال چھوٹا جیہا اک بچہ وی آ جیہڑے کہ بٹن ٹنگدا ہوندا۔ تساں اکثر ویکھیا ہوسی درزیاں دے دکاناں اتے اک چھوٹا جیہا بچہ وی نال ہوندا اے جیہڑا بٹن لا رہیا ہوندا اے۔ اور ایہہ درزی رات گئے تیکر جناب اپنا کم کردا، کپڑے سیندا۔ اک رات کی ہویا کہ اک بندہ اوتھے درزی دی دکان تے پہنچیا۔ غالباً 7 فٹ اوہدا قد اے اور کالے رنگ دا اوہنے چشمہ لایا ہویا اے تے رات دے 2 the time اے۔ اوہ درزی نوں جا کے مخاطب کردا اے، "السلام علیکم درزی بھائی۔" اوہ آکھدا، "وعلیکم السلام، تینوں پہچانیا نہیں۔" اس آکھیا، "میں ایتھوں دا ہاں وی نہیں، میں مسافر ہاں، توں مینوں کس طریقے پہچان سکنا ایں؟ اگے اپنی کوئی ملاقات ہی نہیں ہوئی۔" درزی آکھدا، "کی کم اے بھائی؟" اس آکھیا، "یار، کپڑے سلوانے نیں۔" تے اس آکھیا، "ٹھیک اے، سی دینے آں، ساڈا تاں کم ہی اے، اگے آؤ تے آ کے ناپ دیو۔" اوہ بندہ کہن لگا، "میں اپنے کپڑے نہیں سوانے، اپنے بچے دے کپڑے سوانے نیں۔" درزی آکھن لگا، "فیر بچے نوں کی نال لے کے آئے او؟ اوہدا ناپ کس طریقے لینا اے؟" تے بندہ آکھن لگا کہ میں اوہدے ناپ دے کپڑے لے کے آیا۔ جدوں کپڑے لے کے اوہ اندر گیا تے آہندا، "میرا 2 سال دا بچہ اے، ایہہ اوہدا ناپ اے تے ایہہ اوہدے کپڑے نیں، ایہہ سانوں تسی سی کے دیو۔" جدوں درزی نے اوہ کپڑے کڈھے تے درزی تاں حیران رہ گیا۔ اوہ درزی آکھن لگا کہ اس جدوں کپڑے ناپے تے اوہ 5 فٹ لمے کپڑے۔ اوہ درزی آکھن لگا، "بھائی، تہاڈا 2 سال دا بچہ اے، تسی ایہہ ناپ غلط لایا ہویا، 2 سال دے بچے دا ناپ نہیں اے۔" اوہ بندہ آکھن لگا، "بھائی، میں ناپ صحیح لے کے آیا، توں اس نوں ایہدا ناپ کر تے اس تے توں کپڑے سی۔" درزی آکھن لگا، "سانوں کی، ساڈا تاں کم اے، جیہڑا ناپ لے آیا میں اس تے کپڑے سی دینے نیں۔" اوہنے کپڑے پکڑ کے رکھ لئے تے درزی اس نوں گل کیتی، "بھائی، توں اگے توں مینوں نظر نہیں آیا، توں شاید ہو سکدا کوئی پردیسی ہوویں، کوئی مسافر ہوویں، لیکن کپڑے 4 دناں توں بعد مل سکدے نیں، میرے کول بہت زیادہ رش اے۔" اس آکھیا، "کوئی گل نہیں، میں 4 دناں توں بعد آ کے لے جاواں گا۔" جناب، بندہ چلا گیا۔ درزی بڑا تجسس اے، درزی بڑا حیران کہ رات دا 2 the time اے اور اک کالا چشمہ لائی پھردا اے۔ اس آکھیا، خیر، شاید کوئی عقل توں تھوڑا جیہا سائیکو ہووے، تھوڑا جیہا عقل دا گھٹ ہووے، جیہڑا چشمہ لائی وندا ہووے۔ بہرحال، سانوں کی، اوہنے کپڑے سی کے رکھ دتے۔ 4 دن گزرے، 4 دناں توں بعد اوہ بندہ فیر رات گئے، رات دے 1:30، 2 the time اے، جس ٹائم دوبارہ درزی دی دکان تے آیا تے سلام کردا، "السلام علیکم۔" درزی آہندا، "وعلیکم السلام، بھائی آ گئے او؟" اس آکھیا، "جی آ گئے آں، کپڑے سیپ گئے نیں؟" اوہ آکھن لگا، "بالکل، کپڑے تہاڈے تیار ہن تے تسی اپنے کپڑے لے جاؤ۔" اس بندے نے اس رات وی کالا چشمہ لایا ہویا سی۔ جدوں کپڑے پکڑ کے دکان وچوں باہر نکلیا تے درزی نوں خیال آیا کہ اپنے جیہڑے کپڑے نیں ناپ والے، اوہ تے لجا ہی نہیں رہیا۔ جناب، درزی اوہدے پچھے دوڑیا تے اتنے چکر اوہ کافی سفر کر چکا۔ اوہنوں مگروں کنڈ نظر آئی۔ درزی حیران رہ گیا کہ اجے ایہنوں 20 سیکنڈ نہیں ہوئے دکان چوں نکلے تے اتنا سفر کر گیا، ایہہ کون اے؟ اوہنے پچھوں موٹر سائیکل اپنی اٹھائی درزی نے اور اوہنے کک ماری اور اوہدے پچھے ٹرن لگ پیا۔ درزی دے دل وچ تجسس، درزی ایہہ سوچ رہیا اے کہ رات the time اے اور ایہنے سن گلاسز یعنی کہ کالیاں عینکاں ایہنے لائیاں ہوئیاں نیں تے ایہہ اتنی دیر وچ اتنا سفر کر گیا، کون ہو سکدا اے؟ درزی اوہدے پچھے پچھے جا رہیا اے، اوہ بندہ اگے اگے جا رہیا اے، اپنے بچے دے کپڑے لے کے اوہ جا رہیا اے اور درزی اس 2 سال دے بچے دے 5 فٹ دے کپڑے لے کے پچھے جا رہیا اے۔ جناب، تھوڑا جیہا سفر کرن توں بعد اک رستے وچ نہر آئی۔ اوہ بندہ اس نہر توں گزریا اور درزی وی اس نہر توں گزریا۔ ایہہ درزی دا آخری علاقہ، درزی اگے وی اوتھے آوندا جاندا، اس نہر توں لنگھدا ٹپدا۔ جدوں اس بندے نے ویکھیا کہ نال ہی اک جھاڑیاں دا اک جھنڈ اے، جھاڑیاں ہن نال، اوہ بندہ اس طرف چلا گیا۔ درزی نے وی موٹر سائیکل کھڑا کیتا تے اوہ وی اوہدے پچھے اوہناں جھاڑیاں دے رستے دے اتے اندر چلا گیا۔ اندر جا کے درزی کی ویکھدا اے کہ خاردار گھر اے، اوہدے دروازے دے اتے جناب ٹاٹ دی بوری ٹنگی ہوئی اے۔ اوہ بندہ اوہدے اندر داخل ہو گیا۔ اوہ درزی سوچن لگا کہ اج توں 2-4 مہینے میں پہلے ایتھے آیا سو، ایتھے کوئی گھر نہیں آ۔ فیر اوہنوں خیال آیا کہ شاید کوئی آیا ہووے، کوئی پکھی واس ہووے، کوئی مسافر ہووے تے اوہنے ایتھے گھر بنا لیا ہووے۔ اوہ وی دروازے تے جا کے کھڑا ہو گیا تے اس آواز دتی، "بھائی، بھائی، میری کوئی گل تاں سنو۔" کوئی آواز نہ آئی۔ اس آکھیا، "بھائی، کوئی ہے اس گھر دے اندر؟" تے جناب اوہی بندہ باہر آیا اور آ کے ویکھ کے تے اوہ بڑا حیران رہ گیا۔ اس آکھیا، "یار، توں کتھے؟ توں ایدے کدے؟ توں ایتھے کیویں آ گیا ہیں؟" اس آکھیا، "دراصل تہاڈے آہ ناپ دے کپڑے وسر گئے ہن تے اوہ میں تہانوں واپس کرن آیا۔" اوہ بندہ اوہنوں آکھن لگا، "فیر اگے لگ آؤ، ہن تسی ساڈے گھر آ ہی گئے ہو تے اگے آ جاؤ۔" اس بندے دے دل وچ تجسس ہا۔ اوہ بندہ آکھن لگا کہ میرے خیال آ کہ انہاں دا ضرور گھر وی ویکھنا چاہیدا تے اس بچے نوں وی ویکھنا چاہیدا ہے، جیہدی عمر تاں 2 سال ہے، لیکن اوہدے 5 فٹ دے کپڑے نیں۔ اسے خیال نے مینوں اوہدے گھر دے اندر داخل کیتا۔ جدوں میں گھر دے اندر داخل ہویا، بیٹھ گیا تے جناب رات دا 3 وجن والا سی تے چاہ آ گئی۔ انہاں دے سامنے چاہ آ گئی۔ اوہنے چاہ دی اک چسکی لئی، کپ تھلے رکھیا اور اوہنوں مخاطب کر کے آکھن لگا، "درزی بھائی، اگر تسی ناراض نہ ہوو تاں میں تہاڈے کولوں اک گل پچھنا چاہ رہیا۔" اس بندے نے آکھیا، "پچھ، کی گل پچھنا چاہ رہیا ہیں؟" درزی آکھن لگا کہ میں اوہ بچہ ویکھنا چاہ رہیا جیہدے کپڑے تسی میرے کولوں سوا کے لے آئے ہو۔ اس آکھیا، "تے کوئی ایشو نہیں، میں تینوں ہنے وکھا دینا۔" اتنی دیر چ اس بچے نوں آواز ماری۔ جدوں بچہ باہر آیا، دوسرے کمرے چوں باہر آیا، تے اوہ تاں ویکھ کے ششدر رہ گیا، اوہ تاں ویکھ کے حیران رہ گیا اور اس تے خوف طاری ہو گیا کہ اتنا وڈا بچہ، 5 فٹ اوہدا قد ہے، اوہدا بھیانک چہرہ، ایڈے وڈے وڈے وال اور وڈے وڈے ناخن۔ بندے دے ہتھ وچوں کپ جیہڑا ہے نا، اوہ کمبن لگ پیا اور کپ وچ کجھ چاہ وی ڈلھن لگ پئی۔ اتنی دیر اس بندے آکھیا، "پتر، چل اندر۔" اوہ گھر چلا گیا۔ درزی نوں آکھن لگا، "ڈر گیا؟" درزی نے آکھیا، "نہیں، نہیں جی، میں بالکل نہیں ڈریا، ویسے ہی میرا ہتھ کمب گیا، میں ڈریا نہیں ہاں۔" اس آکھیا، "نہیں، نہیں، توں ڈر گیا ہیں۔ تینوں ہن سن، جیہڑے میں کالے گلاسز لائے ہن، ایہہ وی تیرے دماغ وچ گل جا رہی ہوسی کہ رات نوں ایہہ کالا چشمہ لا کے کیوں آیا سی میری دکان تے۔ ایہہ گل وی میں تینوں واضح کر دیواں تے اک گل میں تیرے تے واضح کرنا چاہ رہیا، اوہنوں دل دے کناں نال سن لے۔" درزی اکھڑی ہوئیاں ساہواں نال پچھن لگا، "جی بھائی، دسو کی گل ہے؟" اس آکھیا، "توں سانوں انسان سمجھ رہیا ہیں، اسی دراصل جن ہیں اور اسی جیہڑے جن ہوندے نیں، ایہہ رات نوں سفر کردے نیں، جتھے انہاں نوں کوئی سنجا مکان مل جاوے، سنجا گھر مل جاوے، سنجا کمرہ مل جاوے، یا کوئی اس طریقے دی سنجی جگہ مل جاوے جیہڑی انہاں واسطے بڑی سوٹیبل ہووے اور انہاں نوں کوئی پریشان نہ کرے، تے جنات اوتھے جیہڑے بسیرا کر جاندے نیں۔ اسی وی ایتھوں گزر رہے سے تے سانوں ایہہ جگہ بڑی پسند آ گئی اور اسی ایتھے بسیرا کر گئے۔ تے فیر صاف ظاہر ہے، جتھے رہائش ہوندی ہے، انہاں لوکاں دے نال ہی فیر واسطے پاؤندے نیں۔ ساڈا تہاڈے نال واسطہ پے گیا، لیکن اک گل یاد رکھیں، ایہہ گل جا کے کسے دے نال ساڈا ایہہ راز فاش نہ کریں، ورنہ توں ایندا انجام توں واقف نہیں۔" درزی آکھن لگا، "نہیں جی، میں ایہہ راز کس واسطے فاش کرنا ہے، اور اوہ وی تہاڈا راز؟" اس آکھیا، "جو اگر توں میرا راز فاش نہیں کریں گا تے تینوں میں اک تحفہ دے رہیا ہاں اور اوہ تحفہ تیرے کم آئے گا۔" اوہ جناب بندہ، جدوں اوہنے اپنی عینک اتاری، اوہدی اکھاں دے وچوں اتنی ساری روشنی آ رہی ہے کہ درزی تاب نہ لا سکے اور درزی جلدی نال آکھن لگا کہ سرکار، جلدی جلدی چشمہ لگا لوو۔ اوہنے چشمہ لگایا، اوہنے آکھیا، "میں تینوں ایہہ چشمہ تحفہ دین لگا اور ایہہ چشمہ تسی لا لیا کرو، اک تے ایہدے نال تہاڈی نظر ٹھیک رہے گی، دوسرا تہانوں جنات دی پہچان کرن وچ بڑی زیادہ آسانی ہو جائے گی۔" درزی دوبارہ اپنے دکان تے آ گیا اور اپنے معمول دے مطابق اپنا کم کرن لگ پیا۔ پیارے دوستو، کہانی وچوں کی سبق ملیا؟ رات نوں جیہڑے اس طریقے دے کوئی واقعے روح پذیر ہوندے نیں تے جی پیارے دوستو، رات نوں جیہڑے مسافر جن ہوندے نیں، اوہ سفر کردے نیں اور انہاں نوں جیہڑا کوئی گھر سنجا لبھ جاوے اور جتھے انہاں نوں پتہ لگے کہ ایتھے اسی بالکل سکون محسوس کرنے آں، ایتھے کوئی کسے دا آون جاون نہیں، اوہ اپنی اوتھے رہائش کر جاندے نیں۔ اس واسطے جیہڑے ساڈے وڈے نیں، اوہ سانوں رات دے شام دے ٹائم، تہاڈے پاسے وی شاید آکھدے ہوسن کہ رات نوں اپنے دروازے بند کر دینے چاہیدے نیں۔ اور ایہہ کسے وی نہیں دسیا کہ کیوں بند کر دینے چاہیدے نیں۔ اگر کسے کول پچھیا جاوے وی کیوں بند کر دینے چاہیدے نیں، تے انہاں دا جواب ہوندا ہے کہ چنگا ہوندا ہے، ایہہ بند کر دینے چاہیدے نیں۔ رات نوں جناب جنات سفر کردے نیں، اگر تہاڈے گھراں دے دروازے کھلے رہن گے تے اوتھے وی رہائش پذیر ہو سکدے نیں۔ امید ہے تہانوں اج دا ولاگ چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کرنا، تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والے سارے ولاگ تہاڈے تک بآسانی پہنچدے رہن۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔